اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید دے وچ کلمہ طیبہ دے متعلق ارشاد فرمایا الم تر کیف ضرب اللہ مثلا کلمۃ طیبۃ کشجرۃ طیبۃ اصلها۔ قرآن مجید فرقان حمید دے وچ خالق کائنات نے ارشاد فرمایا کلمہ طیبہ دی مثال اس طرح ہے جس طرح ایک پاکیزہ درخت ہوئے۔ کلمہ انج ہے جویں کوئی درخت ہوئے اور وہ درخت ایسا ہے اصلها ثابت، اس دیاں جڑاں بڑیاں مضبوط نے، وفرعها فی السماء، اور اس دیاں ٹہنیاں آسمان دے وچ پہنچی ہوئیاں نے، اور اللہ تعالیٰ دے حکم دے نال وہ ہمیشہ ہما وقت پھل دیندا ہے۔ دنیا دے جتنے بھی درخت نے انہاں دے موسم